یار ایک نواں سنجیدہ خطہ اپنا غلام جیلانی دھریجہ صاحب آپ دی نظر کرنا پیا جو رزق روزی و عام دے دے خوشیاں جگ جاں تمام دے دے اور راضی جہتے تھیندہ انکھو ٹھکوں والا مقام دے دے. ایک بیا کہتا ہے میں جو کچھ تا یار خیال کری جے دکھ نہ کہہ دے نال کری جے گال ہے لگ دی گولی وانگو سوچ پیان کھوٹ گال کری جے. آخری بند سرکار جو میرا اللہ یہ ساری جری کابش تھی بھی سارے دوستیں دے آمن دا یہ جرا بند سنے دا پہ مقصد یہ ہوئے جو میرا اللہ ساکو غیرت دے ایسا آن دے بارے سوچوں ہاں صحیح کہا صاحب سرکار بزرگے نال دا ملاقات ہن سرکار وہ آج تھے تا ان حالات دی وجہ کر دے شاعر شو دے ہی ڈھیلے ملے ہوندن سرکار تو سے ٹھیک ہے دیکھ سو بات اچھا صحیح آمین. جو میرا اللہ ساکو غیرت دے اساں آن دے بارے سوچوں ہاں ساڑی شان سریکی صوبہ ہے اساں شان دے بارے سوچوں ہاں ساڑی شان سریکی صوبہ ہے اساں شان دے بارے سوچوں ہاں تے ساڑا جتنی تھی نقصان کی ہے نقصان دے بارے سوچوں ہاں کیوں ہر کھوٹ کھا بیمان گیا ہے بیمان دے بارے سوچوں ہاں تے آخری باندھا گزورے نال آگے رنجو صاحب آپ دی نظر کرنا پیا جو سن وقت دا حاکم ارض ساڑی سانچ مکا ساک وانچ کر دے اساں اپنی مار تے کھا سکدوں ہائی گال صفا ساک وانچ کر دے جے مجرم ہے تیرے نظریں وچ تاوان چلا ساک وانچ کر دے آج آن کھوٹ پنجویں صوبے دا اعلان کرا ساک وانچ کر دے. توانے محبت دا قرض نوجوان نسل کو تتا کران دی خاطر ایک آخری کتا جو سیر دے نال پا اردے رہن دن ایک سیر ہوئے بیا پا ہوئے سوال غیرت دا ہوئے نسل